سلطان محمود غزنوی بادشاہ نے ایاز دے بیٹے نو بلایا تے آکھیا اے ایاز دا بیٹا آ کے میری گل سن. نام محمد ذکر نہ کیتا, فقط ایاز دا نام لیا. اے ایاز دا بیٹا میرے قریب آ جا, میری گل سن لے. قبلہ جس ٹائم ایاز نے بادشاہ دا اے انداز ویکھیا, بادشاہ دا اے انداز ویکھ کے اے جملہ سن کے ایاز دے اکھاں دے وچوں آنسو آ گئے. ایاز وزیر روون لگ گیا. بادشاہ پوچھدا اے اے ایاز کیوں رو رہے ہیں, اتھروں کیوں ہیں, آنسو کیوں ہیں؟ ایاز آکھدا اے سونیا پہلے جس ٹائم ہی میرے بیٹے نو بولا ہوا, اے سونیا جس ٹائم ہی میرے بیٹے نو صدا لا ہوا, تواڈے منہ دے وچوں نام محمد جڑا میرے بیٹے دا نام ہے او نکلیا. اے سونیا اج میرے بیٹے نو بلایا تے تساں نام محمد ذکر نہیں کیتا. اے سونیا اج تساں آکھے اے ایاز دا بیٹا آ کے میری گل سن. اے بادشاہ سلامت میرے بیٹے کولوں کیڑی غلطی ہو گئی ہے؟ اے بادشاہ سلامت میرے بیٹے کولوں کیڑی تیری بے ادبی ہو گئی ہے, کیڑی گستاخی ہو گئی ہے؟ میرے بیٹے تے ناراض کیوں ہے؟ سلطان محمود وقت دا بادشاہ بولے اے ایاز نہیں نہیں, تیرے بیٹے کولوں غلطی نہیں ہوئی, تیرے بیٹے کولوں کوئی گستاخی تے بے ادبی نہیں ہوئی. اے سونیا بل میرے بیٹے دا نام ذکر کیوں نہیں کیتا؟ بادشاہ آکھدا اے ایاز اصل گل اے پہلے جس ٹائم تیرے بیٹے نو میں بلاواں میں وضو دی حالت دے اندر ہوواں, جس ٹائم بھی میں تیرے بیٹے نو بلاواں صدا لاواں میں وضو دی حالت دے اندر ہوواں. اے ایاز گل اے وے اج میرا وضو کوئی نہیں تے میں سوچے اے بے وضو حالت دے اندر وضو نہ ہون والی حالت دے اندر جے کر نام محمد لے کے ایاز دے پتر محمد نو بلاواں تے بے ادبی ہو جانی ہے. اے ایاز میں تیرے بیٹے تے ناراض نہیں آ, میں غصے نہیں آ, بس گل وے نام محمد دے ادب دی وجہ تو تیرے بیٹے دا نام لے کے میں نہیں بلایا. اللہ اکبر یار, نام محمد دا ادب جو کیتا ہے, حضور علیہ السلام دے نام دی تعظیم جو کیتی ہے, قبلہ والخالق کائنات نے سلطان محمود غزنوی نو مقام عطا فرمایا ہے. قیامت تک قبلہ بڑے بڑے بادشاہاں نے آونا ہے, بڑے بڑے حکمراناں نے آونا ہے, بڑے بڑے خلیفہ نے دنیا دے اندر آونا ہے, پر قبلہ جس ٹائم تک بادشاہ کرسی تے ہون, جس ٹائم تک حاکم حکومت تے ہون, لوگ بڑیاں تعریفاں کردے نے, پر جدوں ٹر جان کرسی چلی جائے, قبلہ حکومت چلی جائے, ول نام ہی کوئی نہیں لیندا, کوئی یاد نہیں کردا. سلطان محمود غزنوی نو عرصہ تے بڑا گزر گیا ہے, لیکن اج بھی لوگ انہاں دا تذکرہ کر رہے ہیں. اے انعام کیوں ملے ہے, اے مقام کیویں ملنا ہے, اے عزت شان کیویں ملنی ہے؟ اے ساری برکت میرے نبی پاک دے نام دی تعظیم دی. ہاں اللہ اکبر کبیرہ وال کیوں نہ کیے, تعظیم جس نے کی ہے محمد کے نام کی, تعظیم جس نے کی ہے